الحمد للہ رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ صدق اللہ مولانا العظیم صلو علی الحبیب مل کے محبت نال اونچی آواز نال ایک واری سارے پڑھ لو الصلاۃ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ کل نبیاں دا شایع کل نبیاں دا شایع شکر جو سا وچ سا آیا کل نبیاں دا شایع شکر جو سا وچ سایہ سارے پڑھو کل نبیاں شایع شکر جو سا وچ سا آیا پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا پڑھو پاک محمد ماشاءاللہ ماشاءاللہ سارے پڑھ رہے ہیں جوان ضرور پڑھو پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا بن کے آپ گواہ آیا شکر جو سا وچ مدتا تو روندیاں بیٹیاں اُتے مدتا تو روندیاں بیٹیاں اُتے مدتا تو روندیاں بیٹیاں اُتے او مدتا تو روندیاں بیٹیاں اُتے بن کے رحمت دی چھاں آیا شکر جو سا وچ کل نبیاں دا شایع شکر جو سا وچ نبی پاک علیہ السلام دی صحابہ دے والے نال مختصر جے ٹائم چ میں گفتگو کرنی ہے کیونکہ ساڑھے مہمان
خطیب مہمان نات ہاں پہنچ چکے نے، اس واسطے میں کوئی لمبی چوڑی گفتگو نہیں کرنی۔ اللہ نے جتنا صحیح میرے آقا پاک نو بنایا ہے، کائنات دے کدے سارے صحیح مل جان پھر بھی میرے مصطفیٰ دے در دے سوالی، پھر بھی کملی آلیاں دے در دے کی نے سوالی نے۔ یہ تساں اکثر گل اگے بھی سنی ہے، ایک دیہڑے آتم تائی دا پتر میرے امام علی مقام امام حسین پاک نو کہن لگا کہ میرے باپ دے گھر دے 10 بوئے آئے۔ کتنے بوئے؟ 10 بوئے آئے۔ منگتا پہلے بوئے تے چولی لے کے آمدا سی تے میرا ابا دیندا سی، اوہی منگتا دوسرے بوئے تے آ کے کنڈی کھڑکاندا سی تے میرا باپ اونوں پھر عطا کردا سی، اوہی منگتا تیسرے بوئے تے آمدا سی میرا باپ اونوں پھر دیندا سی، عطا کہ او ساریاں بوئیاں تے آمدا سی، کسے بوئے تے میرا باپ اے نہیں سی فرماندا کہ تو پہلے باری بھی منگیا ہے پھر دوجی باری بھی منگیا ہے تے جان نہیں چھڑدا پیا۔ او 10 دروازیاں تے آمدا سی تے میرا باپ اونوں عطا کردا سی۔ میرے امام علی مقام نے فرمایا، اوے آتم تائی دیا پترا گل سن، تیرے باپ دے 10 دروازے آئے تے منگتا 10 دروازیاں تے آمدا سی پھر بھی منگتا ہی رہندا سی، منگتا 10 بوئیاں تے آمدا آیا تے پھر بھی منگتا ہی رہندا سی۔ آ سن، میرے نانے دے 10 بوئے نہیں، ساکی کوثر دا اکو ہی بو آیا، اکو ہی بو آیا تے میرے بابا جان دے دروازے تے جدوں کوئی آمدا آیا منگتا آمدا آیا تے صحیح بن کے جاندا آیا، منگتا آمدا آیا تے غنی بن کے جاندا آیا۔ اللہ تبارک و تعالی نے بھی فرمایا، محبوبہ تواڈے بوئے تے جیڑا بھی آوے اونوں حالی نہیں موڑنا، آپ دے دروازے تے جیڑا بھی سوالی آوے انہوں حالی نہیں موڑنا۔ ان کسے ٹائم سوالی کوئی انج دی شے منگ بیندا ہے کہ جیڑی اگلے کول نہیں ہوندی۔ اللہ فرمایا انا اعطینا کل کوثر، محبوبہ کائنات وچ او اساں شے ہی نہیں بنائی جیڑی تیرے بوئے تے نہ لبے، کائنات وچ او شے ہی نہیں بنائی جیڑی تیرے بوئے تے نہ لبے۔ اساں تینوں کوثر دیتا ہے، کسے نے چوکھا دئیے نے تے آندے نے کثیر دیتا ہے، اور چوکھا دئیے تے آندے نے اکثر دیتا ہے، جتھے آندے نے چوکھے دیاں ادھا مک جاننا عربی دان کہندے نے پھر کوثر دیتا ہے، اللہ نے دیتا ہے تے اپنے بس نبی نو دیتا ہے اور کسے نو دیتا ہی کوئی۔ اچھی آکھو سبحان اللہ۔ کوئی دروازے نے انہاں چھڑا دمو دے نال لب دینے، کدھروں جائیداد لب دیئے، میرے حضور دے بوئے تے پھر جیڑا آوے تے جیڑی شے منگن آوے انہوں لب جاندی ہے۔ جنگ دا مقام ہے، جنگ لڑی جا رہی ہے، میرے نبی دے ایک صحابی نے جنہ دا نام ہے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ، دشمن نے وار کیتا ہے، وار اتنا گہرا ہویا ہے، حضرت قتادہ دی اکھ نکل پئی، ڈیلا نکل گیا، حضرت قتادہ دی ڈیلا دی رگ بھی کٹ گئی، حضرت قتادہ نے ڈیلا پھڑیا اپنی تلی تے رکھ چھڑیا، دیکھن والیاں نے آکھیا جڑی اکھ دی جیڑے ڈیلے دی رگ کٹی جائے وہ اکھ ٹھیک نہیں ہو سکتی، وہ اکھ وال نہیں ہو سکتی۔ حضرت قتادہ نے فرمایا ٹھیک ہے، اور جنہ دا نبی محمد نہ ہوئے اونا دی وال نہیں ہوندی، میرا والی وارث زہرا دا بابا ہے، میرا والی وارث حسنین دا نانا ہے۔ اکھ دا ڈیلا حضرت قتادہ نے اپنی ہتھیلی تے رکھیا، میرے نبی پاک دی بارگاہ وچ آ گئے، آ کے عرض کر دینی یا رسول اللہ آپ دے دین دے دشمن نے وار کیتا ہے، میری اکھ دا ڈیلا کٹ گیا ہے، باہر نکل آیا ہے۔ میرے نبی نے فرمایا دس کیوں، ہن کی تو چاہنا ہے؟ عرض کردا یا رسول اللہ یا حبیب اللہ میں ایک کوئی گل چاہنا آیا، میرا ڈیلا ول ہو جائے۔ میرے نبی نے فرمایا صبر کرے گا جنت لبے گی۔ صحابی نے اگو عرض کیتی آقا سونیا تیرے بوئے تے کیڑی شے دی کمی ہے، میں اکھ بھی لینی ہے میں جنت بھی لینی، صدا وسدا روے تیرا
گوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا جدو صحابی نے عرض کیتی نا میرے نبی پاک نے ڈیلا پھڑیا بھائی جڑا سبحان اللہ کہ اودیاں اکھاں سلامت رہن میرے نبی نے اس کا ڈیلا پکڑیا اپنے ید اللہ والے ہتھاں نال اپنا لعاب کڈ کے لگایا ڈیلے نو پھڑ کے اکھ والی جگہ تے دھریا سونیو کائنات دے وڈے وڈے بھی ڈاکٹر آ جان تے انج ڈیلا نکلے آوے تے آندے نے بندہ کانا ہو گیا ہے اے وال نہیں ہو سکدا اے عیبدار ہو گیا ہے پر میرے مٹھے مدنی دی شان ہے ایتھے عیبدار بھی آوے عیبدار نہیں رہندا عیبدار بھی آوے عیبدار نہیں رہندا میرے نبی نے رکھیا ہے فٹ کیتا ہے تے نال فرمایا سنا وے صحابی کیا علی عرض کردے نے خدا دی قسمیں یا رسول اللہ پہلے کٹ ویندی ائی جدوں دی تساں فٹ کیتی ہون چوکھا تک دیے جدوں دی آپ فٹ کیتی ہون چوکھا سرکار انج دے صحیح ہے نبی پاک نے فرمایا صحیح و قریب من اللہ ہے وقریب من الناس وقریب من الجنت اوے ونڈن والا رب دے بھی قریب ہوندا ہے رب دیاں بندیاں دے بھی قریب ہوندا ہے تے رب دی جنت دے بھی قریب ہوندا ہے والبخیل بعید من اللہ وبعید من الناس وقریب من النار تے کٹ کٹ کے رکھن والا رب تو بھی دور ہے رب دیاں بندیاں تو بھی دور ہے تے رب دی جہنم دے نیڑے وے اسی صحیح نبی دے صحیح غلام ہاں اونچی آکھو سبحان اللہ صحیح والی آکھو سبحان اللہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی وچ جیڑی شے بھی منگی جائے لبھی جاندی ہے سرکار دی بارگاہ تے جدوں کوئی آوندا تے سرکار کیویں رنگدے نے حضور دی بارگاہ چ ایک صحابی آ کے رمضان دا مہینہ یا رسول اللہ میں لاک ہو گیا نبی پاک فرمایا گل کی بنی آ رولا کی آ عرض کردہ یا رسول اللہ ہلتے روزہ وچ میں بیوی دی قربت کر بیٹھا میرا روزہ ٹوٹ گیا ہے میں بڑا بڑا جرم کر بیٹھا نبی پاک فرمایا پھر اللہ نے قرآن وچ کفارہ رکھیا ہے او کفارہ ادا کر یا رسول اللہ حکم ہوئے میرے نبی نے فرمایا غلام آزاد کر عرض کردہ آقا سونیا جڑا آپ غلام ہوئے اونے کی غلام آزاد کرنا ہے میرے نبی نے فرمایا صحابی انج کر 60 روزے رکھ تیرا ایک روزے دا کفارہ ادا ہوئے گا وچ ناغا بھی نہیں کرنا پے در پے 60 روزے رکھنے نے عرض کرن لگا یا رسول اللہ ایک رکھیا نہیں گیا 60 کیویں رکھا ایک رکھیا نہیں گیا 60 کیویں رکھا میرے نبی نے فرمایا اچھا انج کر مدینے دیاں 60 مسکیناں نو کھانا کھلا دے تیرا کفارہ ادا ہو جائے گا بڑی مزیدار گل ہے عرض کردا یا رسول اللہ جیڑا آپ مسکین ہوئے اونے کی کسے نو کھوانا ہے یا رسول اللہ جیڑا آپ کھاوے اونے کینوں کے دینا ہے نبی پاک فرمایا بیٹھ جا بیٹھ گیا اتنے چنی ایک اور صحابی آئے سر تے ٹوکرا چکیا کھجوراں دا تے نبی پاک دی بارگاہ چ لے کے آئے سرکار فرمایا صدقے دیاں نہیں کہ نذرانے دیاں نہیں عرض کردے نے یا رسول اللہ اے صدقے دیاں نہیں میں اپنے مرشد نبی واسطے نذرانہ لے کے آیا یا رسول اللہ میری کھجوراں دا باغ ہے اج او دا پہلا پھل ہے جویں ساڈیاں گجراں دی تے جٹاں دی مجھ سوئے تے پہلا بالٹا سیداں دے گھر اللہ علیہ دے گھر علماء دے گھر کیوں ساڈیاں ماواں سانوں اے گل سمجھائیے اوے چنگیاں دے گھر پہلا بالٹا ٹر جائے پھر مجھ چوکھا دودھ دیندی بھاویں کھال تھوڑی پائیے جاگ دیو کہ نہیں تے او صحابی بھی عرض کیتی یا رسول اللہ میں برکت واسطے کھجوراں لے کے آیا پہلا پھل ہے نبی پاک فرمایا اینا سائل سوال کدھر گیا کرن گیا سوال کرن والا کدھر گیا ہے او جڑا صحابی ہے سوالی بن کے آیا جن نے روزہ تروڑے آیا اوتھے ہی گوڈے پار بہ گیا آندا ایتھے ہی ہوندا غریباں دا گزارا یا
سونیا ماڑیا کتھے جانا ہے ایتھے ہی ہوندا ہے غریباں دا گزارا یا نبی پاک فرمایا چک ٹوکرا تے لے جا تے جا کے مدینے دے مسکیناں نو بلا لے 60 مسکیناں جا کے کھجوراں کھوا دے تیرا کفارہ ادا ہو جائے گا تواڈے دل باغ باغ ہو جان دے جدوں صحابی نے سرکار دی بارگاہ وچ اگلی عرضی پیش کیتی عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ پورے مدینے وچ میرے تو وڈا مسکین بھی کوئی نہیں آئے ہائے میرے تو وڈا مسکین بھی کوئی نہیں نبی پاک فرمایا اٹھا ٹوکرا لے جا گھر وچ آپ کھا بچیاں نو کفا تے تیرا کفارہ ادا ہو جائے گا سجنا میرے تیرے واسطے اے معاملہ انج نہیں ہو سکدا کیوں نبی پاک نے تخصیص فرمائیے اللہ نے قرآن وچ دسیا ہے جے روزہ تروڑ پویے یا غلام آزاد کرنا ہے یا 60 روزے رکھنے نے یا 60 مسکیناں نو کھانا کھلانا ہے اے دے علاوہ جو کچھ بھی عمل کرانگے کفارہ ادا نہیں ہوئے گا لیکن صحیح ایسا صحیح ہے جدے تے راضی ہو جائے انہوں ٹوکرا کھجوراں دا دیندا ہے فرماندا ہے آپے کھا تے بچیاں نو کفا تو صحیح دے بوئے تے آیا ہے تیرا کفارہ ادا ہو جائے گا صدا وسدا روے تیرا دوارا یا پڑھ لو ایتھے ہی ہوندا ہے غریباں دا گزارا یا آخری گل جاگ دیو نا پہ سونا نہیں جے قبلہ شاہ جی بھی ان تشریف لے آمن والے تے قبلہ حضرت صاحب بھی تشریف لے آندی ہے ایک واری محبت نہ اونچی ہیں دی سبحان اللہ کو اے مائک جڑا نا اونچا سندا ہے ایسے تو دور میں کہو نا میں دو منہ کیتا نا بات گھٹ گئی ہے کہ نہیں گھٹی اس وجہ اونچا سندا ہے تے تہاڈی پورے انٹرنیٹ تے محفل پہ چلدی ہے باہر بھی لوگ سنتے نے پہ تے انہاں ہے میں باشنے والے ستے نے ٹھلے پے گئے اے اپنا باشنے والا کھڑا کڈو ذرا کی اونچی آکھو سبحان اللہ سونے دی بارگاہ وچ جو منگی ہے لبدا ہے مکے دی گورنمنٹ بہ گئی انہاں آکھیا وی جڑے چوراہے چ جانے ہاں محمد عربی دے چرچے نے کوئی بندہ تگڑا بلاؤ جڑا تگڑی گل کرے نعوذ باللہ نقل کفر کفر نہ باشد جدنا محمد عربی دا سر نیواں ہو جائے تے اسی تاڑی ماریے حضور دی عزت دا مذاق اڑائیے تے ساڈے پرانے بزرگ کہندے نے جنوں رب رکھے اونوں کون چکھے جنوں رب رکھے اونوں کون ہے اوے تینوں مینوں بندیاں دی راکھ ہوندی ہے اسی باڈی گارڈ رکھنے ہاں لیکن نبی پاک نو باڈی گارڈ دی ضرورت نہیں نبی دی عزت دا جان دا رکھوالا خالق آپ ہے تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدہ اور جس دیوے نو تو یہاں پہ بالے قد کسے کی بجدا ابو جہل نے آکھیا میرا ایک یمنی یار ہے حبیب او دا نا ہے بڑا سیانا بندہ ہے جدو کتے او دے نال ملاقات ہوندی ہے بڑیاں علمی تے تگڑیاں گلاں کردا ہے کدے او آوے نا او آ کے محمد نام کلمہ کرے کہ او بندہ جت سکدا ہے او بندہ مناظرے وچ جت سکدا ہے انہاں حبیب نو بلا لیا حبیب آیا تے جناب والا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے متعلق ابو جہل گلاں کرن لگا کہن لگا حبیب محمد عربی یہ ساڈا ایک بھتیجا ہے او جادوگر ہے اونے نبوت دا اعلان کیتا ہے لیکن ساڈے نظریے چ جادوگر ہے اے کیوں جادوگر ہے جیڑا او دے کول جاندا ہے او دا ہو کے رہ جاندا ہے تو بھی دھیان کری جدوں او دے نال گل کرنی ہے نظر نیویں رکھنی ہے کناں چ انگلیاں پا کے تے گل کرنی ہے کدھر ایویں نہ ہوئے کہ تیری نظر اٹھے او دے چہرے تے جمے تے تو ہی او دا کلمہ پڑھے کیونکہ بھی کہیں گئے نے سارے او تے ہو کے رہ گئے سارے کملی والے دے ہو کے رہ گئے
बीबी यमनी आया सोने दी बारगाह जी मैं आया कित्थों आए जी यमन तो आया क्यों आयो जी मैं फैसला करना आया की फैसला करना है जी मैं फैसला करना आया मक्के वाले काफर तुहानू जादूगर कहंदे ने तुसी कहंदे हो मैं अल्लाह दा आखरी नबी बन के आया ताजदारे खत्मे नबूवत ताजदारे खत्मे नबूवत मैं अल्लाह दा आखरी नबी बन के आया ते मैं फैसला करना है तुसी नबी हो या जादूगर हो मेरे नबी ने फरमाया ए ते वक्त दसेगा तू मेरा फैसला करना है या मैं तेरा मेरा फैसला करना है या मैं तेरा फैसला है किवें करेगा उस आगे मैं सवाल करने ने कितने कहंदा दो कितने दो नबी पाक फरमाया शर्त आंदा शर्त ए वे जे सच्चे होयो ते मैं पेड़ विच पढ़ांगा ला इलाहा अबू जाल दी अख विच अख पा के पढ़ांगा बाशनी वालियो इत्थे अबू जाल कोई नहीं बैठा पढ़ लो ला इल्लल्लाह या मुहम्मद सरवर मौला हसन हुसैन प्यारे ने जिन्ना दीन तू बचड़े वारे ने तायू पढ़ दे ए कलमा सारे ने पढ़ो ला मेरे नबी पाक फरमाया ठीक है पर गल इंज इत्थे नहीं मैदान लगे तारीख मुकर्रर होवे जगह मुकर्रर होवे साडे भी आ जान ते तेरे भी आ जान फिर पिंड विच हबीब यमनी हबीब अरबी कोल फिर सवाल करे तू सवाल करी ते साडे जवाब देने वेखी साडे जवाब देखी मेरे नबी पाक टाइम मुकर्रर होया सरकार तशरीफ ले आए मक्के दे सारे काफर भी आ गए मेरे हुजूर दे गुलाम भी आ गए मेरे आका पाक फरान दी चोटी ते खड़े होए फरमाया 10 कितने सवाल नहीं कहन लगा 2 सवाल ने मेरे नबी ने फरमाया फिर पक्का रवी केड़े केड़े सवाल नहीं कहंदा पहला ए सवाल है जादूगर दा जादू जिमी ते चलदा है आसमाना ते नहीं चलदा जे तुसी अल्लाह दे आखरी ते सच्चे नबी होए मैं आखरी नबी दियां पहली किताबां विच गल्लां पढ़ियां ने ओ जे चन्न इशारा करेगा चन्न भी टुट के कदमी आवेगा जे सूरज नु इशारा करेगा डुबिया सूरज भी वापस आवेगा जे पत्थरां नु इशारा करेगा ते पत्थर भी कलमा पढ़नगे ओ सुक्कियां खजूरा उगा जानदा ओ गुंगियां नू गल्लां करा जानदा ओ सुक्कियां खजूरा माशाअल्लाह सरकारे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तेरा पहला सवाल की उस आख्या पहला सवाल है जे सच्चे नबी हो ना ते ओ जड़ियां पहली किताबां मैं तुहाडी गल पढ़ी है अज पूरी करके विखाओ केड़ी ए जेड़ा चन्न पिया लाटा मारदा ना इनू कदमां च बुलाओ एनू कदमां च बुलाओ मेरे आका पाक ने इंज यदुल्ला वाला हाथ उठाया बाजू बुलंद फरमाया शहादत दी उंगली इंज निकाली मेरे नबी ने नाल ही फरमाया आ वही बीब अपनी गल ते पक्का रवी अपनी गल ते पक्का रवी बीब ने थल्लियों आखिया जे सच्चा नबी होया ते ओदी शान है ओ सुक्कियां खजूरा जानदा ओ गुंगियां नू गल्लां करा जानदा ओ पत्थरां नू कले में बड़ा जानदा ओ पत्थरां नू कले में बड़ा जानदा मुहम्मद दा रुतबा खुदा जानदा
میرے نبی نے فرمایا اچھا جے تیرا کیتا آیا ہری نبی دیاں شانہ نے سن پھر شان نظر آون لیا میرے حضور نے انگلی بلند فرمائی نال چند نو اشارہ کیتا ادھروں چند ٹوٹ کے قدمہ چایا اللہ دا قرآن گواہ بن گیا ایک تارا الساعہ وانشق القمر لوگوں قیامت نیڑے آ گئی ہے ربا دلیل کی ہے رب فرماندا ہے ویندے نیو پہ میرے کملی والے دے اشارے تے چند ٹوٹ کے قدمیاں ادھروں چند ٹوٹیا ادھروں حبیب یمنی دے دل تو کفر دا تالا ٹوٹیا کفر دا جویں تہاڈا چپ دا تالا ٹوٹیا کفر دا تالا ٹوٹیا حبیب یمنی میرے نبی پاک دیاں قدماں وچ آیا عرض کردا اے قلب میرے تے جندرا چڑھیا ہاتھ تیرے نام اللہ دا لا دے جندرا ہن لو لگے تن میرے سونیا مینوں کلمہ پڑھاؤ اپنا غلام بناؤ میرے نبی فرمایا تیرے دو سوال ہے اگے ایک پیچھے باقی آ تے تو پہلے پیا کلمے پڑھنا ہے عرض کردا سونیا میرا ایک تے ہی کام ہو گیا ہے میرا جویں تہاڈا اکو تقریر تے کام ہو گیا میرا ایک دے کام ہو گیا ہے سرکار کلمہ پڑھایا تے نبی پاک نال ہی فرمایا اوئے جے ہن آکھے تے تیرا دوجا سوال میں ہی نہ دساں تے نال تیرا مسئلہ حل کراں تیرا دوسرا سوال ہے وہ اللہ دا آخری نبی تو او دیاں شانہ پڑھیاں نے وہ ایڈا صحیح ہوئے گا جو کدے لیندے ہوئے مشرق وچ ہوئے مغرب وچ ہوئے غلام مشرق وچ ہوئے غلام بیمار ہوئے اوتھوں نگاہ پا دے اللہ تبارک و تعالی کوڑیاں نو ول کر دے گا لولیاں نو ول کر دے گا کیوں دی شان ہے او گنگیاں نو گلاں اجنی او گنگیاں نو گلاں او پتھراں نو کلمے پڑھا جاندا میرے نبی فرمایا تیرا دوجا سوال ہے کہ تیری دھی ہے یمن وچ بیمار ہے جماندرو لولی لنگڑی ہے وڈیاں وڈیاں کیماں تے ڈاکٹراں کول گئے ہیں سارے یہی آکھیا ہے مریضہ علاج نہیں وال ہو سکدی تے تو اس دل چ سوال لے کے ایڈا صحیح ہے جے اس نگاہ پا چھڑی تے وال ہو جائے گی اے اودی نگاہ پے جائے تے مردے بھی وال ہو جاندے نے یہی سوال لے کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پیر طریقت رہبر شریعت حضور قبلہ پیر سید جلال حسین شاہ صاحب زیدہ شرف ہو ساڈے اج دے مہمان خصوصی آپ تشریف لے آئے میں آپ دل دی تھا گرائیں خوش آمدید لو جی بیجو سارے تقریر ختم کریے سارے بیجو ماشاءاللہ تو اے سوال لے کے آئے بھی جے اللہ دے سچے نبی ہوئے تے ایتھوں نگاہ پائیوں نے او جڑی وڈیاں وڈیاں ڈاکٹراں کولوں وال نہیں ہوندی پئی انہاں دی نگاہ نال وال ہو جائے گی نگاہ نال وال ہو جائے گی نبی پاک فرمایا جائیں گا ہوں جدوں کار اگے دوجے بچے بوا کھول دے آئے اج او تی بوا کھولے گی جڑی اج تک ٹری نہیں جڑی اج تک ٹری نہیں ہوں جنابے والا حبیب یمنی تو چلے آئے عرض کردہ سونے آقا جانا تے آئے جے ایک واری اجازت دیو نا میں ابو جہل عتبہ شیبہ انہاں دی اکھ وچ اکھ پا کے سونے آپ دا کلمہ پڑھ کے آپ دی غلامی دا اظہار کراں
خدا دی قسمیں اپنے وچ بہ کے کلمہ پڑھنا بڑا سوکھا ہے تے ابو جال ورگیاں کافراں دے اکھ وچ اکھ پا کے کلمہ پڑھنا بڑا اوکھا ہے جدوں انہاں نے کلمہ پڑھیا ہے ابو جال عتبہ شیبہ اے سارے کافر انہاں دے منہ لٹک گئے نے اے آیا ابو جال نیڑے ہویا تے آ کے کہندا حبیب یمنی تو پرونا ساڈا کلمے محمد پرونا ساڈا تے کلمے جویں کہندے نے ککڑی ساڈی ہیں او انڈے کدھرے دیندی ہے تے کوڑ کوڑ کدھرے کر دیئے انہاں کہا تنو بلایا سیں یار ساڈا بیلی ساڈا پرونا ساڈا تے کلمے محمد پڑھدا جا رہے ہیں حبیب یمنی نے ابو جال دی اکھ وچ اکھ پائی تے فرمایا تو ازلی بدبخت ہے تے بدبخت مر جانا ہی میں تے اپنے مقدر تے پیاناد کرنا اے کی بلندی پہ اپنا مقام آ گیا ہے بلندی پہ اپنا مقام آ گیا ہے میرا ان کے منگتوں میں نام آ گیا کرم آج بالائے بام آ گیا ہے کرم آج بالائے بام آ گیا ہے مقدر والا سچا غلام پڑے گا زباں پر محمد کا نام آ گیا یا رسول اللہ جزاک اللہ جزاک اللہ حبیب یمنی ان کا ہار گیا جا کے بوا کھولیا دروازہ کھٹکایا تیران رہ گیا وہ جڑی آج تک ٹری نہیں جماندرو جڑی لولی لنگڑی ہے نا او دے پیر بھی سلامت نے ہاتھ بھی سلامت ہے اکھاں بھی سلامت نے زبان بھی سلامت ہے نال بوا کھول دی پی نال آندی پی بلندی پہ مقام آ گیا ہے میرا انہیں کے منگتوں میں نام آ گیا ہے ابے نے فرمایا اے بیٹی دسنا پرا کسے ڈاکٹر کو لے کے گیا ماں کسے حکیم کو لے کے گئی دسنا ایک کیڑے حکیم دی دعائی نال وال ہوئی ہیں انہیں آکھیا ابا جی حکیم دی دعائی نال نہیں مدینے والیاں دی دعا تے نگاہ نال وال ہوئی ہیں اور سونا آیا سی انہیں آکے کرم فرمایا ہے نگاہ پائیے میرا تن وال ہویا ہے کلمہ پڑھایا ہے میرا من وال ہویا ہے ابا جی میں تے اپنے مقدر تے ناز پی کرنی بلندی پہ اپنا مقام آ گیا ہے میرا انہیں کے منگتوں میں ابا کہنے لگا تیے بڑی مقدرہ آلی تو سننا جدے کلمے پہ پڑھنی ہے نا میں جا کے ادا پڑھی اچھیا کو یار سبحان اللہ جدے کلمے تو پہ پڑھنی ہے میں توڑ جا کے پڑھی ہے تے اوسا کیا ابا جی جیڑیاں راواں تو آئے ہو میں وارے وارے جاواں اور تسا توڑ جا کے پڑھی ہے مدینے والیاں توڑ آ کے پڑھایا ہے بلندی پہ اپنا مقام آ گیا ہے میرا انہیں کہ منگتوں میں نام دعا ہے اللہ تبارک و تعالی جتنے بھی پائی تشریف لے آئے ہو جتنے بھی ادھے وچ قدمے در میں سکھنے آج ساڑھے نال اسا انہاں پایا شامل ہوئے نے اللہ ساریاں نو دائمی عزتاں برکتاں خوشیاں عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ